جی، ایہہ جراثیم مارنے واسطے ہتھاں تے لانے والی اے۔ سینیٹائزر۔ اس لئی اس دا نام اے تے 220 روپے خرید اے، 250 روپے ویچ رہے آں۔ بازاراں تے دکانداراں کول ملدی اے 350 روپے۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ جی، صحیح اے۔ چیز اچھی اے۔ جراثیم مارنے واسطے جے کرونا وائرس جیہڑا آیا نا۔ ایہدے سامنے شو کر ہاں، پر پہلاں اک چک اے۔ ایہہ دکھا ہاں سامنے۔ بالکل، بالکل۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح اے، ایہہ ہتھ تے لگان والی اے۔ ہاں، نا، ساریاں لاواں، اک سوسی۔ ایہہ سیل کرنے واسطے آنیاں نیں؟ سیل کرنے واسطے 250 روپے چ۔ بالکل ٹھیک اے، صحیح اے جی۔ ٹھیک اے نا؟ انشاءاللہ۔ مرچ لو، ٹینڈے لو، بھنڈیاں لو، آلو لو، پیاز لو جی۔ منڈی کھلی ہونی اے؟ جا۔ سبزی پوری جی لیاندی اے۔ ختم ہو گئی اے۔ چلو جی۔ ٹھہرو نا، ٹھہرو۔ اک منٹ، لینے نیں، کے لینے نیں؟ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری شریف کا سلام۔ اج کا ولاگ شروع کرنے آں۔ اج نا ولاگ ایہہ اے کہ رکشے والا آیا سبزی لے کے۔ اساں آکھیا کوئی سبزی لے لئیے۔ ہور کہ اج کل تاں ایہہ ای اے، لاک ڈاؤن ہویا اے تے شہر وچ وی کوئی نہیں جان دیندے تے ہر پاسے پابندیاں لگیاں نیں۔ تے رکشے والے کول پچھنے آں ہن بھئی سبزی کیہڑی کیہڑی سبزی لے کے آیا۔ رکشے والے، ہاں دسو جی، کیہڑی کیہڑی سبزی اے تساں کول؟ مٹر نیں، بھنڈیاں نیں، شملہ مرچ اے، گوبھی اے، بند گوبھی اے، ٹینڈے نیں۔ مٹر کس طرح دینے او؟ مٹر 80 روپے کلو۔ تے بھنڈیاں؟ بھنڈیاں 150 روپے کلو۔ شملہ مرچ؟ 80 روپے کلو۔ بند گوبھی؟ 30 روپے۔ 30 روپے۔ تے ٹینڈے؟ 50 روپے کلو۔ ٹینڈے 50 روپے کلو نا، جیہڑا بندہ کھاندا ای نہیں۔ اچھا، تے گوبھی جیہڑی اے؟ گوبھی۔ پھل گوبھی؟ 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ کے لینا نے؟ جا پچھ کیا؟ مٹر۔ مٹر؟ اچھا جی، 500 روپے نا چینج اے؟ جی ہے۔ کتنا، جا پچھ کیا، کتنے مٹر؟ آدھا کلو؟ آ دیو۔ لے لینا۔ لے لینے؟ فیر دسو نا یار، پیسے لوو، فیر کیا خجل کرنے او؟ میں کہیا چلو۔ وڈے تسی ہو سی۔ ایہہ سبزی والا آیا تے ایہہ لو جی۔ اچھا، لین لگے، مطلب کہ انٹرویو لین۔ سبزی لئی اے تے نالے آ ہوئے آنے نیں بھئی اسی نے ایہہ شہر نوں آئے نا تے سبزی۔ کھیرے ختم ہو گئے۔ کھیرے ختم ہو گئے نا یار، کیا کرنا؟ شہر فروٹ شروٹ وی لے کے آیا کرو نا کوئی۔ فروٹ تے مہنگا بڑا۔ صحیح اے۔ شہر بند اے سارا۔ اج زیادہ نہیں پابندی لگی کوئی؟ شہر منڈی تے کھلی اے، کریانہ کھلے اے، میڈیکل سٹور کھلے اے، باقی بند اے۔ صحیح اے، صحیح اے، ٹھیک اے۔ چلو جی۔ ایہہ روز آنے او؟ اس وبا بیماری توں تمام امت نوں اور تمام مسلماناں نوں اور تمام انساناں نوں اللہ پاک صحت کاملہ عطا فرمائے۔ جی، ٹھیک اے۔ اللہ پاک اس وبائی امراض توں تمام انساناں نوں بچائے تے تمام انسان جیہڑے بیمار ہوئے نیں، اللہ انہاں نوں صحت زندگی عطا فرمائے۔ جی، جی، بالکل۔ اللہ سب نوں رزق حلال کمان توفیق عطا فرمائے۔ تساں نا ایہہ اپنے کدوں نا کم شروع کیتا اے؟ اساں بھائی جان اج کوئی 4-5 دن ہوئے کم شروع کیتے آں۔ 4-5 دن ہوئے؟ جی۔ اچھا۔ والا کوئی مزدوری بس ایہہ سبزی شبزی بچ جاندی اے سانوں۔ تے روپیہ 200-200 بچ جاندا اے۔ صحیح۔ رکشے دا تیل کڈھ کے تے سبزی کلو کلو کڈھ کے 200-200 روپیہ۔ ایہہ جتنی سبزی اساں لائی اے، اس توں اساں صرف 20 روپے لے کے اس نال مزدوری تے دین لگے آں۔ سرائے عالمگیر توں منڈی توں لے کے آنے آں، صبح نماز پڑھ کے جانے آں منڈی وچ۔ تے 20 روپے لینے آں مزدوری پہ۔ اگر 20 روپے چوکھی اے، 100 نال شرعی لحاظ نال وی 10 روپے جیہڑا نا لینا جائز اے۔ بس۔ تے اسی اوہ مزدوری لین لگے آں۔ اللہ دی بارگاہ دعا منگدے، مالک اللہ، اللہ رزق دے۔ بالکل۔ برکت اللہ دینی اے۔ جی، جی، بالکل۔ اور تمام مسلماناں اگے اپیل اے کہ اللہ دی بارگاہ وچ تمام توبہ تائب کرو، اللہ پاک اس وبائی امراض توں بچائے۔ بچائے۔ بالکل اچھی گل، زبردست۔ ٹھیک اے، اللہ ٹھیک اے جی، اللہ دے حوالے، ٹھیک اے، اللہ خیر کرے جی۔ ایہہ رکشے والے سی، انہاں نال بڑی گل بات ہوئی اے، اچھی انہاں نے گل بات کیتی اے۔ تے اس اج دی ویڈیو ختم کرنے آں ایتھے اج دا ولاگ۔ اس چودھری شریف کی دعاواں یاد رکھے۔ اللہ حافظ۔